وہ میرے ساتھ لگتی ہے کہ آپ اردو ہمیں سناتے نہیں ہیں، سرکی سنا کر بھاگ جاتے ہیں، تو ان کے انشاءاللہ حکم پر تعمیل کروں گا، ان کے حکم کو چند اشعار انشاءاللہ وہ بھی پیش کروں گا۔ سب سے پہلے آپ تحفہ درود پڑھ لیں حضور کریم کی ذات پر، باواز بلند، جن کو آتا ہے باواز بلند کریں۔ جگ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت وڈیندا گیا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت وڈیندا گیا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت وڈیندا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا، جگ سارے دا محبوب مدنی، شان ساراں دی تقسیم رب کر دتی، گل ساری محمد تے آمو کی، شان ساراں دی تقسیم رب کر دتی، شان ساراں دی تقسیم رب کر دتی، گل ساری محمد تے آمو کی، گل ساری محمد تے آمو کے، تو ود کے نہ آیا نہ آیا دے، تو ود کے نہ آیا نہ آیا، ایویں قرآن رب دا دسیندا گیا، یہ تو ود کے نہ آیا، اے بات اس دے نبی کوئی آنا نہیں، شان ساڈے نبی باغ پانا نہیں، اے بات اس دے نبی کوئی آنا نہیں، بات اس دے نبی کوئی آنا نہیں، شان ساڈے نبی باغ پانا نہیں، شان ساڈے نبی باغ پانا نہیں، بوہا بندے نبوت لہڑا نہیں، بوہا بندے نبوت لہڑا نہیں، اے مرزا قذاب زور آزمائندا گیا، بوہا بندے نبوت لہڑا نہیں، بوہا بندے نبوت لہڑا نہیں، اے ہر قذاب زور آزمائندا گیا، جگ سارے دا محبوب، اے بات محمدی عربی دے کسے ہور نبی اتھے آونا نہیں، الیوم اکملت لکم دینکم، جبرائیل قرآن لے آونا نہیں، بس کامل دین اے مکمل ہویا، تے کسے ہور نے آن سکھاونا نہیں، جنہ چھوڑ محمد نو اتے مرزے دجال نو منیا، انہ متلق جنت جاونا نہیں، بات دے نبی کوئی آنا نہیں، نبی کوئی آنا نہیں، شان ساڈے نبی باغ پانا نہیں، وہ شان ساڈے نبی، وہ شان ساڈے نبی باغ پانا نہیں، بوا بندے نبوت لہڑا نہیں، بوا بندے نبوت لہڑا، اے مرزا قذاب زور آزمائندا گیا، جگ سارے دا محبوب مدنی ملا، کوئی فارس تو آگے تھیازی قدر کیویں رومی تیرا مرد بھانی نظر، اے کوئی فارس تو آگے تھیازی، او کوئی فارس تو آگے، اے فارس تو آگے، اے فارس تو آگے تھیازی قدر کیویں رومی تے رحمت دی بھالی، وہ کیویں رومی تے رحمت دی بھالی نظر، کیویں حبشی اوتے عشق کیتا اثر، کیویں حبشی اوتے عشق کیتا اثر، مارا کھا کے بھی کلمہ کہندا گیا، کیویں حبشی اوتے منزل کتھن دور دل بردہ
تلیاں دے وچ میخا ٹھکن سینے تے رکھ پتھر کٹن تلیاں دے وچ میخا ٹھکن سینے تے رکھ پتھر کٹن عاشق تجھے کر ول پوچھن جاری تھیے پہلا سخن تتی ریت دا بستر ہووے لہو وچ بدل سب تر ہووے پتھراں دا نہیں اگ سر ہووے تو ہووے چوکھی لگن اس عشق دی چس چس دے وچ چس رس گئی نس نس دے وچ اس عشق دی چس چس دے وچ چس رس گئی نس نس دے وچ بے وس ریحان حوس دے وچ پیچھے آپوا ملیا سجن اور کمتر اوہے بس تر گئے کمتر اوہے بس تر گئے جہرے وفا وچ مر گئے روشن اوہے نہ کر گئے عاشق سچے اصحاب سن کوئی فارس تو آگے تھی امید رحمت دی بھالی نظر کی میں امید رحمت دی بھالی نظر کی میں حبشی ہوتے عشق کی اثر کی میں حبشی ہوتے عشق کی کا مر کھا کے بھی کلمہ پکن گیا کی میں حبشی ہوتے عشق کی کوئی صدیق بنیا صداقت وچ کوئی فاروق بنیا عدالت کوئی صدیق بنیا صداقت وچ کوئی فاروق بنیا عدالت کوئی صاحب حیا دا سخاوت وچ کوئی صاحب حیا اے کوئی خیبر دے در نو پٹے کوئی صاحب حیات اوے خوش بخت جو سیدہ در بن گئے سنگ ستیاں بھی دل بھر دے اوے خوش بخت جو سیدہ در اوے خوش بخت جو سیدہ خوش بخت جو سیدہ خوش بخت اوے سنگ ستیاں بھی دل بھر دے اے سنگ ستیاں بھی دل بھر دے وعدے لگیاں دے کم کر کے پل گئے وعدے لگیاں دے پل گئے وعدے لگیاں دے رتبے سے خین دے رب وفین وعدے لگیاں دے کم کر کے پل گئے رتبے سے خین جگ سارے دا محبوب مدن ساری دھرتی تے رحمت وڈین جڑے آندے گئے سینے لا کے محمد رنگے جگ سارے دا محبوب